لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فقد قال الله تعالى في شان حبيبه مخبرا وعامرا بسم الله الرحمن الرحيم خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إمدادكم أجرا جودا آزادكم دردي نبليا شادكم يا غوث أعظم دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکسالہ پیر کاملہ رحمہ خواجہ امیر الدین ولی قطب عالم پناہ بہالے إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بقدر الصلاة والسلام کہلی قبر غافلہ میں دنیا کڑی دی کڑی کہلی قبر غافلہ میں دنیا کڑی دی کڑی ضائع عمر نہ گوانی موت سر تے کھڑی ضائع عمر نہ گوانی موت سر تے کھڑی ایک دن آنا ویلا ہونا تیرا میرا ویلا ایک دن آنا ویلا ہونا تیرا میرا ویلا 70 قدم ہٹ کے آواں ہٹی روے ناظری 70 قدم ہٹ کے آواں ہٹی روے ناظری کہندی قبر غافلہ وے دنیا کڑی دی کھڑی نام مومن صدا میں رج رشوتاں کو کھائے نام مومن صدا میں رج رشوتاں کو کھائے امت نبی دی صدا میں شرم آوے ناظری امت نبی دی صدا شرم آوے ناظری کہندی قبر غافلہ میں دنیا کڑی دی کھڑی ضائع عمر نہ گوانی موت سر تے کھڑی ایک دن ہونی اخیر بن کے آوے گا فقیر ایک دن ہونی اخیر بن کے آوے گا فقیر
نے پھڑی چھڈ کے دنیا دی جگیر جد ماں موت نے پھڑی کہندی قبر غافلا وے دنیا کڑی دی کڑی ضائع عمر نہ کماوی موت سر تے کھڑی اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ تے ہدیہ درود و سلام دا نذرانہ عرض کرنے تو بعد واجب الاحترام معزز علماء کرام ناظران شریف بیان بانیان محفل نقیب محفل آج دی یہ پکیزہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہر سال کی طرح اس سال بھی آپ آباد کی اس جامع مسجد نور مدینہ اسلام پورہ کے اندر کی نکاح پذیر ہے اگر وقت نو دیکھا جائے کہ انصاف کیتا جائے تو انصاف یہ بنا ہے کہ ہم عمرہ شریف کی پورا اندازی نہ لے رہے ہیں چونکہ جیڑا انتظامیہ مولوی نو چانسا دین دی یہ مولوی برداشت کرتا ہے پر جیڑا مولوی چانسا دین ہے انتظامیہ کو برداشت نہیں ہونا میرے کو ٹائم لیا گیا 9:30 تو لے کے 11:30 بجے تک تساں تقریر کرنی ہے 2 گھنٹے 11:35 منٹ سے تقریر شروع ہوئی ہے تو میری مرضی میں 12 بجے چھڈا 11:45 چھڈا 12:15 چھڈا انہاں دا ٹائم ختم ہے ہن میں اپنی مرضی نال تقریر کرنی ہے ماشاءاللہ محفل پاک دے اختتام تے 2 عمرہ شریف دے ٹکٹ بھی نے اسٹیج دی زینت علماء دا جمع وفید حضرت علامہ مولانا حافظ محمد رمضان صاحب دیگر علماء کرام میرے تو قبل پیر سید فیض رسول شاہ صاحب دامت برکاتہم العالیہ آپ دا خوبصورت خطاب آپ اباب نے سنیا آج دی محفل پاک دی جنی بھی انتظامیہ اللہ کریم سارے ادھکاری شنو قبول فرمائے قرآن مجید فرقان حمید دی آیت کریمہ احباب کے سامنے تلاوت کی تھی گئی میرے ذمہ عنوان لگایا گیا حقوق العباد قرآن مجید فرقان حمید کے اندر خالق کائنات نے واضح کر کے بیان فرمایا خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا اللہ فرماتے ہیں کہ میں وہ رب ہاں جنہیں موت تخلیق کی تھی جنہیں حیات تخلیق کی تھی موت حیات بنائی وجہ اللہ فرماتے ہیں میں موت تے زندگی تاں بنائیے میں دیکھاں تو آڈے بچوں چنگے عمل کون لے کے آؤں گا تو آڈے بچوں چنگے عمل کون لے آؤں گا پہلی بات اے میں اللہ کریم دا لاکھ تے کروڑ مرتبہ شکر ہے اللہ کریم نے سانو مسلمانہ تے گھراں پیدا فرمایا ہے پھر مسلمانہ تے بچوں اہل سنت و جماعت تے گھراں پیدا فرمایا ہے پھر اللہ کریم دا شکر ہے کہ اللہ کریم نے سانو حبیب پاک صلی اللہ علیہ وسلم دی امت پیدا فرمایا ہے سب تو بڑا اعزاز ہے کہ اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے امتی ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی امت واسطے اللہ کریم نے بہت ساری نرمیاں بھی رکھی ہیں تے بہت ساری وعیداں بھی بیان کی تھی ہیں تاکہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے غلام سمجھ جان ہن اللہ کریم نے انسان کو تخلیق فرمایا انسان کو بنایا تے نال ہی اعلان فرمایا میں زندگی تے موت تاں بنائی ہے کہ میں دیکھاں دنیا تے جا کے مڑ جب واپس ہونا ہے تے میری بارگاہ وچ چنگے عمل کون لے کے آؤں گا اپنی زندگی کو قرآن دے مطابق تے مصطفیٰ کے فرمان دے مطابق کون گزارتا ہے تے ایک پیغام میں پچھلے سال بھی دے گیا اس سال بھی دینا چاہنا کہ سانو چاہیے اسی اپنی زندگی تے مصطفیٰ کریم علیہ السلام دا رنگ چڑھا لئیے لوگ سانو بیکھن تے ایک کہن تے مجبور ہو جان کہ دی صورت دیکھو تے مصطفیٰ دا غلام لگتا ہے ایدہ چہرہ تکو تے ایدہ چہرہ حضور تے غلامہ والا ہے ایدہ چہرہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے عاشقہ والا ہے کہ جدو اسی اپنی زندگی قرآن دے مطابق گزاراں گے مصطفیٰ کریم علیہ السلام دے فرمان دے مطابق گزاراں گے
دن قیامت آئے گا پھر اللہ بھی راضی ہو جائے گا, اللہ کا رسول بھی راضی ہو جائے گا. تو اللہ فرماتا ہے کہ میں تاں موت یاد بنائی دیکھا چنگے عمل کون لے آندہ ہے. عمل انسان کر دے, کوئی برے کر دے, کوئی چنگے کر دے, لیکن میں جنہی بات کرنا چاہنا سانو چاہیے کام وہ کریے جڑے اللہ قرآن وچ دسے نے تے مصطفیٰ کریم علیہ السلام نے اپنے فرمان وچ دسے نے. تے کامیاب ہوواں گے جدوں زندگی اللہ تے اللہ دے رسول دے فرامین دے مطابق گزاریں گے. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں حقوق نے دو طرح دے, ایک حقوق اللہ, ایک حقوق العباد. حقوق اللہ کے اندر اللہ کے حقوق آندے ہیں, حقوق العباد کے اندر اللہ اپنے بندیاں دے حقوق دسدا ہے. نبی پاک علیہ السلام اللہ کے بندیاں دے حقوق بیان فرماندے ہیں. تے جدوں حقوق العباد دا سب مطالعہ کریں گے تے حقوق العباد دے اندر جڑے سب تو پہلا حق ہونا ہے ماں دا ہونا ہے تے چٹی داڑھی والے بابے دا. بابا بھی اللہ دا بندہ ہے تے ماں بھی اللہ دی بندی ہے. ہن ماں باپ دے حقوق بھی نے, ہمسایاں دے حقوق بھی نے, یار بیلیاں دے حقوق بھی نے, عام مسلماناں دے حقوق بھی نے. ایک دو میں عرض کرنے نے تے انہاں دے نال میں بطور دلیل نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی دے واقعات عرض کرنے ہیں. مسلمان دا مسلمان سے پہلا حق کی ہے جدوں کو مسلمان اپنے مسلمان بھائی نو ملے تے آکھے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. یہ ابتدا ہے. بعدے بندے ہوندے نے ہمیں یا کہ میں سلام بھی تاجیہ کی آ گئی, سلام بھی ماجیہ کی آ گئی. تاجہ ماجہ بعد کرنی ہے, پہلوں آ کے سلام لینا ہے. یہ مسلمان دا مسلمان سے پہلا حق ہے کہ جدوں کوئی ایک مسلمان دوسرے مسلمان کو ملے تے کی آکھے, سارے بولو کی آکھے. چونکہ ماسٹر صاحب کے بذات خود پڑھے لکھے ہم جنہیں ساری کمیٹی دے سربراہ ہیں, انہاں نوں پتہ ہے گفتگو کہنے دی سننی ہے. انہاں میں واقعہ نہیں ساڈی محفل دے جڑے سنگی آئے نے کچھ سیکھ کے جان, کچھ سیکھ کے جان. تے ہن سیکھنا کی ہے کہ جدوں کسی مسلمان بھائی نے اپنے دوجے مسلمان بھائی نال ملاقات کرنی ہے تے کی آکھنا ہے؟ یہ دا فائدہ نہیں سنو. حدیث پاک کے نبی پاک صلی اللہ علیہ وسلم کی بارگاہ صحابہ دا جمع غفیر سارے غلام بیٹھے تھے. ایک بار نوجوان آیا جی میں تے تسی بیٹھے ہیں, کوئی باہر ہونا لاوے, یہ بھی سرکار بیٹھے ہیں, سرکار کے غلام بیٹھے ہیں. ایک سنگی آیا تے انہیں آ کے نا دروازے میں کھلو کے آکھیا السلام علیکم. کی آکھیا تے بارگاہ کی دیئے, بولو بارگاہ کی دیئے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جوان آ کے کہنے لگا السلام علیکم. تے مجمع پہلے بھی لگا سی, سرکار فرمانے میں وعلیکم السلام. 10 بہ جا. کی فرمایا 10 نال 10 کا جملہ تے نال حضور فرمانے نے او بہ کے دوجا جوان آیا تھوڑی دیر بعد, او سا کے آکھیا السلام علیکم ورحمت اللہ. حضور فرمانے نے بھی تو بھی بہ جا, بھی تے تمہیں. تھوڑی دیر گزری ایک اور جوان آیا تے آ کے کہنے لگا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. سرکار فرمایا 3 تم ہی بہ جا. ایک صحابی اٹھ کے کھلو گیا, عرض کی یا رسول اللہ اسی پہلے بیٹھ کے تہاڈی گفتگو پہ سننے سا 3 نوجوان آئے نے, پہلے بھی سلام لیا, دوجے بھی سلام لیا, تیجے بھی لیا. پہلے نے تسی فرمایا 10 بہ جا, دوجے نے فرمایا 20 بہ جا, تیجے نے فرمایا 3. بولو 3. یا رسول اللہ وجہ کی ہے ایک ہی ماجرا. اور سنو نبی پاک علیہ السلام کے غلاموں, مسلمان دا مسلمان تے پہلا حق کے سلام لبے. انہی فضیلت نبی پاک علیہ السلام نے بیان فرمائی. کون ہے جوانی دے غلاموں؟ میرے نبی نے فرمایا جدوں پہلا جوان آیا انہیں آ گیا السلام علیکم
جی جناب سبحان اللہ گل پلے پئی لینا سلام پر انہوں ادھورا نہیں چڑھنا سلام السلام علیکم آتیاں بھی ہو گیا پر نیکیاں کی نہیں آن السلام علیکم ورحمت اللہ کہیے سلام تب بھی ہو گیا پر نیکیاں کی نہیں آن السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ کیا بھی سلام ہو گیا نیکیاں تری سانو چاہیے نا نیکیاں میں اضافہ کریے سانو چاہیے نیکیاں چھے اضافہ کریے کہ ایک مسلمان سے دوسرے مسلمان کا پیدا حق ہے ملے تے کی کرے بولو کی کرے سلام کرے آگے آگے ایک مسلمان تے دوسرے مسلمان کا دوسرا حق ہے جدوں کو مسلمان پائی اپنے دوجے مسلمان پران دعوت دے تے او مسلمان پائی انکار نہ کرے اپنے مسلمان پرا کی دعوت نو قبول کرے اپنے مسلمان پرا کی دعوت نو سارے بولو دعوت نو پر ایسا رکھیاں نہیں بننا امیر بندہ دعوت دے تے جانا ہے غریب بندہ دعوت دے تے نہیں جانا اے مسلمان تے مسلمان دا حق نہیں مسلمان تے مسلمان دا حق ہے دعوت امیر دے وے تاں بھی قبول کریں دعوت غریب دے وے تاں بھی قبول کریں آؤ نبی پاک دی بارگاہ چ چلی گئے سرکار امیراں دی دعوت بھی قبول کردے سن تے غریباں دی دعوت بھی قبول کردے سن نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ تے حضور دی بارگاہ چ حضور دے غلام بیٹھے ہوندے ہوں تے سرکار دے چہرے تے دیر کردے نے ٹک ٹکی لا کے مصطفیٰ دا چہرہ ویکھدے نے تے کون ہے جوانی دے غلام میرے نبی دا چہرہ ویکھ کے آدے نے تن میرا مسلمان بھائی اپنے مسلمان بھائی نو دعوت دے وے تے چاہیے کی ہے دعوت نو ہن نبی پاک دی بارگاہ صحابہ بیٹھے وچ ایک غلام ہے جو سارے صحابہ اٹھ کے جان لگدے نے نا وہ غلام اٹھدا ہے تے سرکار نال جا کے مصافحہ کردا ہے ہاتھ ملا کے کہندا ہے کملی والے کبھی میرے گھر بھی آیا ہے کملی والے کبھی ہن مینوں پتہ سی میں جانا ہے اسلام پورا دے اندر انہاں نوں دعوت دتی ہے کہ اوتھے محفل ہے جے کوئی نہ پڑھی بندہ دعوت دے دے تے اکلی محفل ہے تے مینوں پتہ ہوے گا محفل تے جانا ہے جے کوئی جناب فلانے پنڈ دا بندہ اکلی ساڈے تک تہاڈی کھانے دی دعوت تے مینوں پتہ میں کھانے تے جانا ہے ہن او غلام اٹھدا ہے سرکار نال ہاتھ ملاندا ہے سلام دیندا تے کہندا سونیا کبھی میرے گھر بھی آیا جے نہ کھان دی دعوت دیندا ہے نہ پین دی دعوت دیندا ہے بس ایویں کہندا کملی والے کبھی ہن سرکار دعوت قبول فرما لی تے ایک دن نبی پاک بیٹھے تے حضور فرماتے نے صحابہ جی سنیا فرمایا اج او دے گھر نہ چلیے جیڑا روز ہی آندا کبھی میرے گھر بھی آیا جے نبی پاک علیہ السلام نے صحابہ کو نہ لیا کہ سرکار اپنے اس غلام کے گھر آ گئے دروازہ کھڑکایا غلام نے دروازہ کھولیا خوشی دی انتہا نہ رہی
عرشاں دا لاڑا بنن والا اج میری کلی وچ پرونا بن کے آیا سرکار غلام دے ویڑے آئے چٹائی بچھا دیتی نبی پاک بیٹھ گئے ہاتھ بان کے نہ کھلو گیا تے عرض کی کمری والے کھان نو کی لے آواں نبی پاک علیہ السلام نے گھر تے چاکی ماری تے بڑی غریبی ہے سرکار فرماتے نے ان کر تو پانی لے آ کی لیا سارے بولو کی لیا جے مسلمان ایک دوجے مسلمان دی دعوت قبول کرے تے کسی دی دعوت جا کے او دے واسطے آزمائش بھی نہیں بننا اتنا کو دے کو فرمائش کرنی ہے کہ تسی دیکھو جتنا کو تواڈی فرمائش تے پورا اتر سکے اے بھی ایک مسلمان دا دوجے مسلمان تے حق ہے نبی پاک دیکھے نا بیڑا ماڑا ہے حضور فرماتے نے پانی لیا کی لیا کون ہے جوانی دے غلاموں میرے نبی فرمایا پانی لے گیا جدوں یہ دی گل کیتی غلام کھڑایا کہ وہی جا رہا میرے آقا فرمایا غلام پانی لین کیوں نہیں جا رہا عرض کیتی کملی والیا پانی کا دے چلے آواں میرے گھر تے برتن ہی کوئی نہیں جدوں یہ دی گل سنی نبی کریم دی اکھاں چ اتھرو آ گئے میرے آقا فرمایا برتن کوئی نہیں بیوی بچہ ہے کہ کوئی نہیں عرض کیتی کملی والیا بیوی بھی ہے میرے بچے بھی ہیں میرے آقا نے فرمایا بیوی دے بچیاں نوں پانی کا دے نال پلانا ہے عرض کیتی کملی والیا میرے گھر وچ ایک مشکل ہے جدوں میرے بیوی بچیاں نوں پیاس لگدی ہے میں اپنے سجے گوڈے کھبے گوڈے تے مشکل پا لینا سجے ہاتھ دا چٹو بنا لینا کملی والیا میرے بیوی دے بچے پانی پی لینے جدوں مینوں پیاس لگدی ہے میری بیوی اپنے کھبے گوڈے تے مشکل پا کے سجے ہاتھ دا چٹو بنا لیندی ہے کملی والیا میں پانی پی لینا میرے نبی فرمایا جا مشکیزہ لے گیا کھبے گوڈے تے مشکیزہ پا لے سجے ہاتھ دا چنڈو بنا لے میں محمد پانی پی لینا میں جا مشکیزہ لیا کھبے گوڈے دے بعد سجے ہاتھ دا چنڈو بنا میں محمد بھی پانی سیابی گئے جلدی نہ جا کے نہ مشکیلہ لیا نہ کھبے موٹے دے پایا تے سجے ہاتھ دا چونو بنایا اینے کر کے پانی پہ پندے نبی پاک علیہ السلام پانی پہ پینے تے غلام سی نا عاشق تھی تے نیوا ہو کے بندہ دیکھا تے صحیح کتھے کتھے یار دے لب لگ دے کتھے کتھے نبی پاک علیہ السلام دے ہونٹ مبارک لگ دے مشکیجے دی نبی تے نبی پاک علیہ السلام دے لب مبارک لگے سرکار پانی پیتا سرکار چلے گئے ان صحابی دے عشق تو صدقے جاواں جتھے نبی پاک دے ہونٹ لگے سانا مشکیجے دی اونی نلی اتار لئی تے ان لپیٹ کے رکھ لیا کون ہے جوانی دے غلاموں نبی دا یار مدینے دیاں گلیاں چ پھردا ہے اے نالی آبادا مار دے مدینے باندے او جڑا بیمار ہو جائے جنوں کتوں آرام نہ ملے میرے ویڑے آیا جنوں کتوں آرام نہ ملے میرے گھر آ جائے مدینے دے بیماراں کٹھیاں ہو کے صحابی دے گھر جانا صحابی در دا کی مشکیجے دیو نبی نکال دے جنے تے میرے نبی دے نب لگے اس نبی نو پانی چ پیو کے بیماراں نو دے دے بیمار پانی پیندے نے اللہ یار دے نباں دا صدقہ شفا عطا کردا تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حیدری لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تبارک نعرہ ختم نبوت زندہ باد زندہ باد توجہ فرماؤ بھائی نعرے دا کام نہ رکھو بس کو سن لو اللہ
مسلمان دا مسلمان دے حق کی دعوت دے تے اودی دعوت نوں اچھا ایک دعوت ہے کملی والے قبول کی تھی ایک کو ویلا یاد ہے جو حضرت جابر رضی اللہ تعالی عنہ نبی پاک دی بارگاہ وچ آئے عرض کی تھی کملی والے اج دوپہر دا کھانا تساں میرے ویڑے کھانا ہے چند صحابہ نوں نال لے کے نا میرے گھر آ جائے ہو نبی پاک دے کانے جا کے نا حضرت جابر نے دعوت دی تھی دعوت دے کے جو اوتھے کھلوتے نا تے سرکار فرماندے نے صحابہ جی سونیا فرمایا دیکھیا کہ جابر کی آندا ہے آج دوپہر دا کھانا میرے ویڑے آج دوپہر دا کھانا میرے ویڑے سارے صحابہ کو نبی پاک علیہ السلام نے دعوت دے دی تھی حضرت جابر نے تو سنیا میں تے نبی پاک علیہ السلام دے کان مبارک وچ دعوت دیتی ہے سرکار تسی آئے ہو تے چند غلاماں نوں نال لے آئے ہو تے نبی پاک نے سارے صحابہ چ اعلان کر دیتا ہے ایک بکری دا بچہ میں ذبح کیتا ہے تے ہن اینے جانے نوں میں کیویں کھواواں گا پر گھر گئی نا تے بیوی بھی نبی پاک دی صحابیہ تے حضور دی غلامہ کون ہے دیوانی دے غلاموں حضرت جابر غلام لے آ رہے جدوں بیوی نے ویکھیا میرے سر دا سائیں پریشان نظر آ رہے مینوں یہ لگدا ہے جویں میرے آقا نے دعوت قبول نہیں کیتی حضرت جابر دی بیوی کہنے لگی پریشان کیوں نے کیا نبی کریم نے دعوت تو انکار کر دیا ہے حضرت جابر کہنے لگے نا میرا نبی بڑا لجپال ہے میرا نبی بڑا کریم ہے میرا نبی دے اپنے دشمنوں نے خالی نہیں موڑنا میں تے کبھی والے نہ غلام یہ کیویں ہو سکدا ہے نبی کریم میری دعوت قبول نہ کرے کہ بیوی کہنے لگی پریشانی کی وجہ کی ہے حضرت جابر کہنے لگے میں تے جا کے نبی کریم دے کنا دوار مبارک وچ دعوت دتی ہے میں سرکار دے کن مبارک وچ آ کے کملی والیا اج دوپہر دا کھانا میرے گھر کھایا نے کہ نبی کریم نے سارے صحابہ چ اعلان کر دتا ہے میں تا پریشان ایک بکری دا بچہ نبی کریم نے غلاماں نوں لے کے آ رہے کہ بیوی کہنے لگی پریشان نہ ہو تسی دعوت کینوں دتی ہے حضرت جابر کہنے لگے میں تے دعوت نبی کریم نوں دتی ہے کہ بیوی کہنے لگی صحابہ نوں دعوت کیویں دتی ہے حضرت جابر کہنے لگے صحابہ نوں دعوت میرے نبی نے دتی ہے کہ بیوی کہنے لگی پریشانی والی گل کوئی نہیں جنوں اسی بلائے او دا انتظام اسی کر رہے ہاں جنہاں نوں نبی کریم نے بلائے دعوت جانے آن والے جانے آمینہ دا لال آپ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ جو سرکار کو دعوت دے گئے ایک بکری کا بچہ سی جو انہوں نے کیتا ذبح گوشت بنا کے بیوی کو دیتا کہنے لگے چل تو حامی بنا کے میں نبی کریم کو دعوت دے کے ہونا کہ حضرت جابر دے دو بچے سن تے اج بھی دیکھو نا بچے جڑے بڑیاں نوں کام کردا ویکھن تے بچے بھی وہ کام کردے ہیں جدوں بچیاں ویکھن نا ابا جان بکری دا بچہ ذبح کردے ہیں بڑے بھائی جان نے کی کیتا اپنے نکے ویر نوں لٹایا لٹا کے گردن تے اونی چھری چلائی تھی حضرت جابر نے بکری دے بچے نوں ذبح کیتا تے تو ویر تڑپدا ویکھیا کہ آپ چھت تو گر گیا تے چھت تو گر کے اودی بھی روح نکل گئی دو میں بچے فوت ہو گئے واہ حضرت جابر دی بیوی تیرے عشق نوں سلام کراں دو میں پتراں دی لاشاں چکیاں چار پائی تے پائیاں تے اوتے کپڑا پا کے نا تے میرے نبی دی دعوت بھی پکاندی پتراں دی لاشاں تے کپڑا پا کے حضور واسطے کھانا بنایا جا رہا دعوت بھی پکدی ہے پتراں دی لاشاں تے کپڑا پایا او ماں دا کتنا حوصلہ جدوں پتہ نبی کریم دعوت تے آ رہے پتر قربان ہو گئے پتر فوت ہو گئے ماں پھر بھی میرے نبی کی دعوت کا انتظام پہ کر دی ہے حضرت جابر میرے نبی کو دعوت دے کے آئے ہن اڈیک لگ گئی سرکار آن کدے دھوڑ کے دروازے کے قریب ہوندے کدے اندر جا کے دیکھ دے ادھر کھانا پہ پک دے ادھر حضرت جابر دروازے کے قریب آ کے وہ نہ دیکھ دے نے جڑا میدان والوں گھر بنا ہو رہا ہے کہ میں سرکار کو دعوت دے کے آیا تے کون ہے جوانی دا غلام میرے نبی نو ڈیگ دے کدے کدیاں
کدیا اتنے یار سارے پڑھو کدیا حضرت جعفر کو نہیں پتا کہ میرے پتر فوت ہو گئے تے جا کے نا اپنی بیوی کے قریب کہنے لگے کہ حضور فرماتے نے جعفر پہلے پترا نو لیا تے میں تمنا مارے یا رسول اللہ کھانا کھاؤ حضور فرماتے نے جعفر ادو تک نہیں کھانا جدو تک تیرے پتر نہ آیا جا پہلے پترا نو لیا تے جا کے میرے بیوی نے آکھیا نا کہ حضور فرماتے نے پہلے پترا نو بلا کے لیا تے پھر ماں سی نا صبر دے سارے بند ہی ٹوٹ گئے ادو دی دعوت بھی پکاندی سی پترا دیا لاشاں تے کپڑا پا کے دعوت پکا رہی جدو حضرت جعفر نے جا کے حضور دا پیغام دیتا سرکار فرماتے نے تیرے پتر آن گے تے پھر دعوت کھاواں گے کھانا پھر شروع ہوئے گا جدو جعفر تیرے پتر آن گے تے ماں دے صبر دے سارے بند ٹوٹ گئے کون ہے دوانی دے غلاموں جناب جعفر دی بیوی نے ہاتھ پکڑیا ہاتھ پکڑ کے کمرے دے اندر لے بھی جا کے پتروں دی لاشاں تو کپڑا چکیا کہنے لگی جا کے نبی کریم نو کہے سونے دعوت کھا لو پتروں کوئی نہیں اگر کرو کملی والے میرے پتر فوت ہو گئے جب حضرت جعفر نے دیکھا یا کھانچی اکھلو یا گئے کہ بیوی
جابر دے پتر زندہ ہو کے اٹھ کے بیٹھ گئے سبحان اللہ تے جب اٹھے نا ہن توجہ رکھو تے بچے اٹھ کے نا رون لگ پئے سبحان اللہ نبی پاک نے سلام نے فرمایا کھانا کھاؤ کھانا کھاتا بچے کو بچے روئی نہیں سرکار تو میں روندے کیوں جے سونے ساڈا بکری دا بچہ نظر نہیں آتا ساڈا بکری دا بچہ نظر نہیں آ رہا حدیث پاک کے اندر سرکار نے بکری دے بچے دیاں ساریاں ہڈیاں جمع کیتیاں تے ہڈیاں جمع کر کے لوٹ فرما نے چل پئی سبحان اللہ وہ بکری دا بچہ بھی اٹھ کے میں کرے اے دعوتوں سے یعنی حضرت جعفر میرے نبی کی تھی سرکار قبول بولو سرکار قبول تے تیرے میرے واسطے بھی حکم ہے کہ کوئی مسلمان دوجے مسلمان پران دعوت دے تے او دا حق بندا ہے او دی دعوت نو چلو تسی اجے بھی مٹھا بول دیو سبحان اللہ بولو میں تیجی گل کراں حضرت عثمان غنی نبی پاک دی بارگاہ چ گئے کملی والے میں تہاڈی دعوت کرنا چاہنا ہوں میں عثمان کدوں سنیا فلانے دن میں ٹھیک ہے سی آ جائیں گے اسی تیرے گھر بھی آ جائیں گے حضرت عثمان پاک میرے نبی کی دعوت کی تھی نا تے جدوں دعوت دا دین آیا حضرت عثمان پاک میرے نبی نو لین آئے کملی والے نے دعوت دے دینے تسی آ جاؤ سرکار اگے اگے حضرت عثمان پاک پیچھے پیچھے تو یار کتنی سونی دعوت ہے اے این کر کے نبی پاک علیہ السلام قدم مبارک اٹھتے جا رہے تھے حضرت عثمان پیچھے پیچھے 1 2 3 4 حضرت عثمان دا گھر آ گیا نبی پاک علیہ السلام نے کھانا کھادا سرکار دعوت کھا دی سرکار واپس جا رہے تھے حضرت عثمان پھر پیچھے پیچھے 1 2 3 4 حضور فرماتے ہیں عثمان ایک ہی کرنا ہے کملی والے آؤندے ہیں جاندے ہیں قدماں دے نشان کیا گرنا سرکار فرمایا قدماں دے نشان گر کے کرنا کیا سونے میرے ویلے دعوت کھان آئے ہو میں عثمان دا دل کردا ہے کملی والے جننے قدم چل کے آئے تے جننے قدم چل کے گئے میں ایک ایک قدم دے بدلے ایک ایک غلام آزاد کر ایک ایک قدم دے بدلے میں ایک ایک غلام آزاد اے دعوت کھان حضرت مولا علی بھی نال آئے حضرت مولا علی پاک کہا کہ نا حضرت فاطمہ زہرا نے کہہ لگے آج حضرت عثمان نے بڑی تگڑی دعوت کی تھی نبی پاک کی سیدہ زہرا فرماتی ہیں کہ وہ دعوت ہے تاکہ حضور جننے قدم چل کے گئے تھے جننے قدم چل کے آئے نا عثمان پاک نے ایک ایک قدم کے بدلے ایک ایک غلام آزاد کیتا ہے کہ مولا علی زہرا پاک کہنے کہ تسی پریشان کیوں جے کہ اللہ مینوں بھی دولت دے نا کہ میں بھی سرکار دی ہے میری دعوت کراں تے سیدہ زہرا کہنے لگی علی پریشان نہ ہو ہنے جاؤ کہ ابا جان نو دعوت دے کے آؤ ابا جان حضرت مولا علی پاک آگے سنے میرے گھر بھی دعوت پہ آئے ہیں علی تیرے ویلے بھی تیرے دن دعوت دین آیا ہوں دعوت حضور دی بات ہے سرکار انکار نہیں فرما رہے میرے آقا فرمایا علی آ رہے ہیں جدن دعوت دین آیا نا کہ زہرا پاک مولا علی پاک نے کہہ لگے علی جی زہرا جاؤ ابا جان لے آؤ کہ قدمہ دے نشان گن دے آئے ہیں قدمہ دے نشان بولو بولو قدمہ دے نشان گن دے آیا ہے مولا علی کہنے کہ زہرا ساڑھے کو تو انہیں غلام ہی نہیں اسی آزاد کریے تھے انہا مال بھی نہیں دولت بھی نہیں زہرا پاکی نے میں لوا کے نشان گن دے آیا ہے قدمہ دے نشان کون ہے دوانی علماء مولا علی میرے نبی نبی کریم آرے مولا علی میرے نبی دے قدمہ دے نشان گن دے آرے جنہوں دعوت واپس گئے قدمہ دے نشان گن دے جا رہے جنہوں میرے نبی اپنے گھر آئے جبریل یقین نبی کریم دی بارگاہ دے اندر آئے عرض کی دی کملی والے عثمان تیرے ایک ایک قدم دے بدلے ایک ایک غلام آزاد کیتا ہے میرا رب فرماتا ہے کہ چند کی اپنی بیٹی دے ویلے گئے اور جنہیں قدم چند کے گئے دے مسلمان دا مسلمان تے حق کے دعوت دیو تے دعوت کرو آگے چلو سبحان اللہ ایک مسلمان دا دوسرے مسلمان تے تیسرا حق ہے کہ اگر کوئی مسلمان بھائی بیمار ہو جائے تے دوجا مسلمان بھائی دا پتہ لین جائے ایک بھائی بیمار ہو جائے تے دوجا مسلمان بھائی دا
سارے بولو تو جا مسلمان بھائی ہوتا پتہ لین جائے یہ بھی حضور دی زندگی تو دساں سرکار بھی جاندے ہیں پتہ لین سرکار بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینہ طیبہ تشریف لے کے آئے نا کہ مسجد نبوی کے بعد کو کھلا میدان ہوئے گا جیسے بچے کھیلتے سن تے مسلمانہ دے بچے کھیل دینے تے بیچے تے یہودیاں دا بچہ بھی کھیل دے تے نبی پاک مسجد جو نماز پڑھ کے باہر نکلنا تے بچیاں نال نبی پاک علیہ السلام بڑا پیار کر دے سن تے جدو سرکار مسجد جو نماز پڑھ کے باہر نکل دینے مسلمانہ دے بچے نا شور پاندے رولا پاندے او دیکھو ساڈا کملی والا آ گیا او دیکھو ساڈا کملی بولو ساڈا کملی کون ہے جوانی دے غلاموں میرے نبی ایمان پڑھ کے نکلنا مسلمانہ دے بچیاں شور پاندے نا دیکھو ساڈا کملی والا آ گیا او دیکھو ساڈا کملی والا آ گیا انہاں بچیاں دے وچ تے یہودی دا بچہ بھی کھیل رہا ہے جدوں مسلمانہ دے بچیاں رولا پانا ساڈا کملی والا آ گیا او یہودی دا بچہ بھی تانے مار رہے او دیکھو ساڈا کملی والا آ گیا مسلمانہ دے بچے نعرے مارنے دے وچ یہودی دا بچہ بھی نعرے ماردا ہے تے لوک لوک نبی پاک علیہ السلام نو ویکھدا ہے تے ویندیاں عشق لگ گیا اس بچے نو میرے نبی نال عشق لگ گیا ہن سرکار نماز دا ویلا ہونا کہ پانی لے کے وضو کراوے سرکار جدھر جان پیچھے پیچھے جاوے لوگ لوگ نبی پاک کی راہ ویکھے تے روز نعرے مارے ساڈا کملی والا آ گیا ایک دن نبی پاک علیہ السلام مسجد تو نماز پڑھ کے باہر نکلے نا تے سارے مسلمانوں دے بچے پہ کھیل دے نے وچ او بچہ نظر نہیں آیا تے سرکار نماز پڑھ کے چلے گئے دوسری نماز دا ویلا نبی پاک علیہ السلام مسجد تو نماز پڑھ کے نکلے نا تے سرکار فرماتے ہیں دیکھنا وہ سارے بچے کھیل وچ او بچہ کوئی نہیں تے حضور بچے نو آواز مار کے فرما دینا بچے ہو دی سونے ساڈا یار کتھے سبحان اللہ ساڈا یار کتھے ہے بچیاں دسے کملی والے بڑا بیمار ہے بڑا بیمار ہو گیا کملی والے بیماری اتنی کہ اٹھتے قابل بھی نہیں گیا وہ بچہ بڑا بیمار ہو گیا کون ہے جوانی دے غلاموں جدوں میرے نبی نے سنیا بچہ بیمار ہو گیا میرے نبی فرمایا صحابہ جی کملی والے فرمایا چلو اس بچے دا پتہ لے کے آئیے دادی انہوں دس کے آئیے بے لجیاں نال نہیں لائی لجپالا نال لائی چلو بچے دا پتہ لے کے آئیے نالے دس کے آئیے بے لجیاں
نہیں بلائے سونا آ جاندے جاؤ بلا لے بچے کا باپ سی مجبور ہو گیا کہ بچے کا آخری ویلا میرا پتر بیمار ہے تو یہ آخری ویلا آ گیا کہ ہو گئے نا تو میں بلا ہی لیا تو انہیں کی بلان جانا تھی اے بلان پہ چلے ادھر کملی والے آپ ہی پتہ لگا سرکار صحابہ نام لے کے بچے کا پتہ لینا رہے تے بچہ دروازے والے بیٹھ کے کہنا دو کڑیاں ٹھہر جا سبحان اللہ تقدیریں لگیاں تے توڑ نبھالیں دے دو گھڑیاں ٹھہر جا تقدیریں لگیاں تے توڑ نبھالیں دے تے خود جان حوالے کر داں گا اس جان دا مالک آنے خود ہی جان دے مالک آ لین دے مالک بچے نے باپ جا کے دروازہ کھولے تو میں کیا سامنے کمری والے کرو حضور پتہ لینا ہے نبی پاک علیہ السلام سلامہ چل دینا بچے نے سرحانے آ گئے ہتھا تانے لگنے سب بچے دیا آخری ویلا تھی تے حضور دا مکھ ویندہ ہے تے میرے آقا سرحانے والے کھلو کے پاسے فرماتے نے پڑھ لا الہ الا اللہ محمد رسول اللہ انہیں جملے نبی پاک علیہ السلام نے بولے نا تے بچہ ان کر کے اپنے باپ بل بیٹھیا حضور مڑ فرماتے نے پڑھ لا الہ الا اللہ محمد رسول اللہ بچے پھر اپنے ابے بل بیٹھیا حضور تیجی بار فرماتے نے پڑھتا نہیں بچے بیٹھیا نا تے باپ کہنے کا پترا جو یار کہن دے سبحان اللہ جو یار کہن دے کر لے بچے کلمہ پڑھیا ادھر کلمہ پڑھیا تے بچے دی روح نکل گئی روح پرواز کر گئی سرکار اللہ کی بارگاہ کا ہاتھ چوکے دعا مانگی یا اللہ تیرا شکر ہے جنہیں دوزخ دی یاد چوک کر کے جنت دے نظارے چ جگہ عطا کی نبی پاک علیہ السلام نے دعا مانگی بچہ کلمہ پڑھیا بچے بھی روح نکل گئی کہ بھائی امانو صاحب کہہ رہے سن ایک شیئر سماجے نے چونکہ میں سارے بارے تقریب مقاصر نہیں ہے بس میں بالکل تھوڑے قریب آ گیا تے ہوں تے گل آ گئی ہے ضمناً کہ میں ایک شیئر پڑھ دینا بچہ حضور دا مکھ ویکھدا ہے تے یہودیاں دا بچہ سرکار فرماتے نے پڑھ کلمہ تے بچہ کلمہ پیا پڑھدا لے کے لا الہ
मुसलमान का दूजे मुसलमान से सारे बोलो एक मुसलमान का दूजे मुसलमान से आगे आओ नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम के गुलाम एक मुसलमान छींक मारे दूजा मुसलमान सुने अल्हम्दुलिल्लाह पढ़े ते जवाब विच ये कहना भी मुसलमान का मुसलमान दे अगली बात सुनोगे तब बजाओगे एक मुसलमान भाई का दूसरे मुसलमान भाई के ये हक के कि जेड़ी चीज अपने लिए पसंद की ये अपने मुसलमान भरा लिए पसंद डंडी ना मारे जेड़ी चीज अपने लिए पसंद कर रहे ये अपने दूजे मुसलमान भरा वास्ते पसंद करे ते जेड़ी चीज अपने वास्ते पसंद नहीं ये दूजे मुसलमान भाई वास्ते भी पसंद ना करे ये भी एक मुसलमान का दूजे मुसलमान थे हक अगली बात सुनो जे कोई मुसलमान भाई किसी गल की वजह तो ऊंच नीच हो जाए तो वो नाराज हो जाए उन्होंने जाके मनाना ये भी एक मुसलमान का दूसरे मुसलमान दे तो मैं कई ऐसे बदबख्तां नूं जानना सालां दे साल गुजर गए एक दूजे के कोलों की गुजर जाते ते बुलाते सगा भरा सकी भैन नूं नहीं बुलांदा सगा प्यो सकी धी नूं नहीं बुलांदा ते एक दिन की गल नहीं कई कई साल गुजर गए भरा भैन के बूहे को लग जाता है पर भैन के घर नहीं जाता ते भांजा दरवाजे के कोलों मामे की कंध लेंदा ते जाके मां नूं दसदा मी मामा दरवाजे के बाहरों गुजरिया फिर भैणां ते भैणां ही हुंदियां ना और जल्दी ना दौड़ के दरवाजे ते आउंदी है जांदे वीर की कंध वेख के भैण कहदी है नहीं बोलदा ना बोल मान ते मेरा ही है वीर ते मेरा ही है हुजूर फरमा रहे हैं सरकार का फरमान है हदीस पाक की मैं तारी नत कर रहा 3 दिन तो ज्यादा नाराज रहने वाला हुजूर को पसंद ही नहीं 3 दिनों के अंदर अंदर अपने मुसलमान भाई को मनाया करो जे को वादा घाटा हो जाए बदले लैन की बजाय रुसन की बजाय सालों के साल दुश्मनी पालन की बजाय चाहिए कि ये मादरत कर लो या माफी दे दो या माफी ले लो माफ कीतियां इज्जतां घटदियां नहीं इज्जतां वधदियां माफी कीतियां घाटा इज्जत च घाटा सरकार का फरमान है जे किसी ने माफ करे तेरी इज्जत थोड़ी देर क़यामत में मेरे को ले रही इज्जत च घाटा दे ही नहीं माफी दिया करो चलो इत्थे भी एक दलील दिया भी कुरान विचों असी तो माड़ी मोटी लड़ाई तो किसी को माफ नहीं करते सालों के साल लड़ाई चलती है कुरान पढ़ो वो वेला याद करो जो अल्लाह के नबी यूसुफ अलैहिस्सलाम को भरावां नाल लिया ते घरों लैके निकले हज़रत यकूब की फरमाते हैं मैं यूसुफ को नहीं जान देना मैनू डर है कि यूसुफ को भेड़िया ना खा जाए अच्छा ये नबी की बसीरत है नबी की अख का कमाल है नबी जानता सी इन्हें आके भेड़िए की गल ही करनी है जेड़ी पुत्रा आके करनी सी नबी जान तो पहलों पे दसदा है नबी जान तो पहले पे दस रहा है हज़रत यकूब ने पहले दस देता पर भरा लैके निकले हज़रत यूसुफ अलैहिस्सलाम को मोढियां ते चुक लिया की कीता मोढियां ते कि पिछो बाप वेखदा पिया ते कौन है जवानी दे वाला को परा लेके जा रहे कभी एक कमियां पे चुक जाए कभी दूसरा चुक जाए ये तो यूसुफ अलैहिस्सलाम दे परा प्यार करते लेके जा रहे पीछे बाबा पे हमें खता है जिन्हों देखिया बाप दिया अखा तो यो जलियों ने जिन्हें मोढियां ते चुकिया सी उन्हें चुक के जमीन ते मारिया अल्लाह दे नबी
یوسف علیہ السلام فرماتے نے کہ یارے میں سوچیا جدے یارہ بنائے ہونے اب قادیاں فضلان جدے یارہ بنائے ہونے اب جگ دے کون مار سکدا ہے اج پتا کھوٹے سنیاں دے پا ہتھی ویچ کے جا رہے میں تا پیا ہسنا میرا رب بسنا چاہ رہے یوسف مان پراوا تے نہیں کری دے مان میری رحمت تے قریب میں پراوا دا مان نہیں کری دا میری رحمت دا قریب ہے تے اللہ دے نبی یوسف علیہ السلام فرمایا ایک دیارے میں شیشہ دیکھیا مینوں خیال آیا یوسف یہ دا سونا بنے کبھی تیری بولی لگے قیمت بڑی آلہ ملے گی آج کھوٹے سگیاں دے پا دیکھ کے چلیا رب دسنا چاہ رہے یوسف حسن دے مان نہیں کری دے جے میں بکان دے آوا کھوٹے سگیاں دے پا بتا دینا آنے دے باجی دے غلام خود سڑیا دے پراما دے سڑیا کھوٹے سگیاں دے پا بیچیا پراما میں بیچیا اللہ بادشاہیاں دے تاج عطا کی دے جدوں یوسف علیہ السلام بادشاہ بنے تے سکے پرا کلا لے میں اللہ دے نبی یوسف علیہ السلام دے چاہتے تے بدلا لے لیں پر رب دے نبی نے بدلا نہیں لیا سارے پراواں نوں معاف کر کے سبق دیتا وہ کہ چنگی مانی ہو دے بدلے نہیں لئی دے معاف کر دئی بولو بدلے معافی دے رہی ہے معاف کرنا سکھو معافی دینا نبیاں دا شیوا ہے سبحان اللہ معافی دینا نبیاں دا شیوا ہے ایک مسلمان دا دوجے مسلمان بھرا تے حق ہے تو ناراض ہو جائے تو انہوں راضی کرے ناراض ہو جائے تو انہوں بولو ناراض ہو جائے تو انہوں راضی کرے اگلی گل سنو جی سارے معاشرے سے بڑی مشہور ہے مسلمان بھائی تے یہ بھی آکے کہ وہ دے ہاتھ تو بھی لوگ محفوظ رہن تے وہ دی زبان تو بھی لوگ وہ دی زبان تو بھی لوگ جسے پاک پوچھے گا یا چکا مسلمان کون فرمائے تیرے ہاتھ تے زبان تو تجھے مسلمان کہ ہاتھ تے زبان تو تجھے مسلمان کئی بندے ہاتھ لائے ہونے تینوں پتہ نہیں تیرا ہاتھ چلانا اگلے مسلمان بھائی کا کتنا دل پہ دکھانا ہے کئی بندے زبان چلائی ہوں گے ٹیٹر بولی جان گے پتہ ہی نہیں کیڑی گل کرنی ہے کیڑی نہیں کرنی تو ایک گل یاد رکھو کسی نے تلوار مارو نا تلوار کا زخم مٹ جاتا ہے پر زبان کا زخم نہیں مٹتا سبحان اللہ تلوار کا زخم پر زبان کا زخم اس واسطے زبان چلان تو پہلے ویکھ لیا جے ہاتھ کسے تے چلان تو پہلے ویکھ لیا جے اے تیرا ہاتھ اٹھنا ہے اے حقوقی بات ہے تے کسے تے نجائز ہاتھ چکے گا ادوں تک معافی نہیں جدوں تک اس معافی نہ دے ادوں تک معافی نہیں جدوں تک اس معافی نہ دیکھی کہ اتنا سخت ہے نبی پاک علیہ السلام فرمایا دن قیامت دا ہونا ہے جے کسی سنگ والی بکری نے بغیر سنگ والی بکری نو سنگ مارے ہوئے گا اللہ قیامت والے دن انہوں بھی سنگ دے گا جدے سنگ نہیں سن اللہ فرمائے گا ہن انہوں سنگ مارتے اپنا بدلہ لے سنگ والی بکری بغیر سنگ والی بکری نو سنگ مار دیتے قیامت میں انہوں بھی سنگ بھی لگے اساں تو سا کدے سوچے ہی نہیں سانو کدے خیال آئے کدے فکر آئی نہیں اس واسطے صاحبہ آج دی محفل پاک چو ایک گل پلے بن کے لے جا زبان تیری تو ہی دوجا مسلمان بھائیا محفوظ رہے تے ہاتھ تیرے تو ہی دوجا مسلمان بھائی محفوظ رہے کسی نو ہاتھ نال بھی دکھ نہیں دینا تے کسی نو زبان نال بھی دکھ بھولی بات دا معاملہ اتنا سخت ہے کیوں سکتے کہ جدوں تک بندہ معاف نہ کرے ادوں تک اللہ بھی معاف نہیں کردا
سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم سانو زندگی گزار کے دسے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا آخری وقت آیا نا کہ سرکار منبر تے بیٹھ کے فرمایا جن نے میرے کو پیسہ لینا پیسہ لے لو جن نے میرے کو بدلہ لینا بدلہ لے لو اینی گل کی کہ حضور دے کو غلام حضرت عکاشہ رضی اللہ تعالیٰ عنہ اٹھ کے کھلو گئے کملی والے میں بدلہ لینا ہے حضور فرمانے نے کہا بدلہ سونے جنگ دے درمیان تسی اپنے گھوڑے تے بیٹھے سو تے تسی اپنے گھوڑے نو چھڑی لا لگے سو تے میری کن تے وجی تے میں وہدا بدلہ لینا ہے سرکار یہ اعلان کر کے امت نو دسنا چاہتے ہیں کہ آپ دیکھو میں رب دا نبی ہو کے بھی اعلان پہ کرنا تے پھر حضور یہ نہیں فرمایا کہ میں بدلہ نہیں دینا سرکار فرماتے نے عکاشہ بدلہ لینا ہے حضرت عکاشہ کہتے ہیں کمری والے بدلہ تے لینا ہے پر میں اے چھڑی نہیں مارنی جڑی تواڈے کول ہے میں اوہو ہی مارنی ہے جڑی میری کن تے وجی سی میں وہی چھڑی مارنی ہے جیڑی میری کن تے بچی سی نبی پاک علیہ السلام فرمایا وہ چھڑی فاطمہ زہرا دے گھر موجود ہے تے ایک وقت کوئی عام نہیں سی نبی پاک علیہ السلام دی ظاہری زندگی دے آخری ایام سن سرکار دی طبیعت بھی نساز ہے نبی پاک علیہ السلام منبر تے جلوہ کرنے میرے آقا فرماتے نے لے عکاشہ بدلا کملی والے میں چھڑی یوں ہی لواں گا کون ہے دیوانی دے والا مو میرے نبی نے فرمایا جاؤ کوئی جا کے سیدہ فاطمہ دے گھروں چھڑی لے کے آ جاؤ حضرت سلیمان پاک سی آ کے سیدہ زہرا دا دروازہ کھڑکایا سیدہ زہرا فرمایا کون ہے عرض کیتی سیدہ تمہارے بابا جان دا غلام سلیمان آیا ہے سیدہ فاطمہ فرمایا کی لینا ہے سیدہ میں او چھڑی لینا آیا جیڑی نبی کریم غزوہ تبوک دے موقع تے لے گئے سیدہ زہرا فرمایا میرے بابا جان بھی تے طبیعت نساز ہے میرے ابا جان نے چھڑی کی کرنی ہے حضرت سلیمان پاک سی کہتے ہیں سیدہ نبی کریم نے منبر تو اعلان فرمایا ہے جنہیں بدلہ لینا ہے بدلہ لے لو حضرت عکاشہ نبی کریم کو بدلہ پہ مانگتے ہیں تے کہتے ہیں او کوئی چھڑی مارنی ہے جڑی میری کانڈ تے لگی ہے نوجوان آیا تے میں تینوں زندگی جین دا طریقہ دس چلے آواں کسے تے ظلم کر کے نہ مر نہیں کسے دا حق کھا کے نہ مر آئے سیدہ فاطمہ نے چھڑی دے دی حضرت سلیمان فارسی چھڑی لے کے آ رہے تے سیدہ زہرا نے اپنے پتروں کو اٹھایا فرمایا پتروں جاؤ مسجد نبوی چلے جاؤ ایک دے بدلے 100 کھا لیا گئے اجنانے نو نہ بچن دیا گئے امام حسن تے حسین مسجد نبوی میں اندر آئے ادھر صحابہ دا جمع کفیل ہے امام حسن کہتے ہیں چاچا چڑیاں مارنی ہے مینوں مار لے میرے نانا جان دی طبیعت نساز ہے میرے نانا جان نو نہ ماری امام حسین کہتے ہیں چاچا جنا مار نہیں مینوں مار لے آج میرے نانے نو نہ ماری ادھر صحابہ کہہ رہے یار عکاشہ تے جنا مار نہیں سانو مار لے حضرت عکاشہ کہتے ہیں نانا نبی کریم نے فرمایا میرے کولوں بدلہ لے لو آج میں بدلہ نبی کریم نے کولوں ہی لواں گا میرے آقا نے چھڑی پکڑا کے فرمایا عکاشہ مار لے حضرت عکاشہ کہتے ہیں کملی والیا جب میری کانڈے دے چھڑی بجی ہے میرے پتر تے قمیض کوئی نہیں اب کیتی کملی والیا نکی کانڈ بھی لڑدا سنا میرے آقا نے اپنا قمیض مبارک بھی اتاریا میرے آقا فرمایا عکاشہ قمیض بھی اتار لئی ہے لے میری کانڈ حاضر مار لے جدو حضرت عکاشہ کی نظر میرے نبی دی مورے نبوت تے پہ گئی تے چھڑی زمین تے سوٹ دیتی دھوڑ کے جا کے میرے نبی دی کانڈ چنی جا رہے میرے آقا دی مورے نبوت دا بوسہ نہیں جا رہے
علیہ وسلم اے کوئی بات کا معاملہ سرکار فرمایا اوقا شاہ لے کنڈ حضر مار سونیا میں قمیض نہیں سپائی میرے نبی قمیض بھی اتار دے دیئے اور میں لے بھئی ننگی کانڈے ہون مار سرکار امت نو پیغام دینا چاہتے ہیں حقوق علی بات کا معاملہ ہے معافی ہو تو ہی نہیں کہ اللہ معاف کرے معافی کدو جدو اللہ معاف کرے اس واسطے صاحب کو آج دی معافی کے بعد چون میں سکتے پیغام پلے بن لو کسی مسلمان بھائی نو زبان دے نال بھی دکھ نہیں دینا تے ہاتھ دے نال بھی دکھ نہیں دینا کسی دا ہاتھ نہیں کھانا اگر کسی دا کو پیسہ دھیلا دینا ہے وہ دا پیسہ دھیلا ادا کرو اللہ کریم کی بات میں دعا ہے اللہ کریم کو آٹی میری حاضری قبول فرمائے صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ جتنے میرے غریب آنا گزارا یا رسول اللہ کسی نے مان دولت دے کسی نے ہے عبادت دے سنیا مصرف تیرا سہارا یا رسول اللہ وقت بڑا ہو گیا ہے میں کل سیال کوٹ تقریب کرنی ہے تو میرا روز دیہڑی کا سفر ہے پونا ایک اتنے ہو گیا گھر جانے جانے میرے 3 بج جانے وہ بھی جو انہیں خود ہی نکلا تو جی بہتے گھنٹے کی کل اندازی بھی ہے اگلے سال آج کے تعریف کر لو تو انشاءاللہ میں سنا ہوں بڑا طویل موضوع ہے اگر میں ایک گل بھی سناؤں سیرا سنا دیا ہوں بھائی مانو میں نواں دس دا یا کلبی تے سیرا ساڈا یار کتنے ساڈا یار کتنے بچیاں دسے کملی والیا بڑا بیمار ہے بڑا بیمار ہو گیا کملی والیا بیماری اتنی کہ اٹھتے قابل بھی نہیں گیا وہ بچہ بڑا بیمار ہو گیا کون ہے جوانی دے والا موت جدو میرے نبی نے سنیا بچہ بیمار ہو گیا میرے نبی فرمایا صحابہ جی کملی والیا فرمایا چلو اس بچے دا پتہ لے کے آئیے نبی انہوں دس کے آئیے بے لجیاں نال نہیں لائی لجپالا نال لائی چلو بچے دا پتہ لے کے آئیے نالے دس کے آئیے بے لجیاں نال نہیں لائی لجپالا نال لائی ادھر میرے نبی اس بچے دا پتہ لینے آ رہے ادھر بچہ بیمار ہے ماں سرانے بیٹھی ہے اس بچے دا باپ دا متھا پیا چمدا ہے کہدا پترا چل کسے حکیم کو لے جائیے پترا چل تینوں کسے طبیب کو لے جائیے تے بچہ کہنے لگا بابا نانا میرا علاج حکیمہ دے کول نہیں بابا میرا علاج کسے طبیب کول نہیں میرا علاج رب دے حبیب کول ہے بابا میرا علاج رب دے حبیب کول ہے ادھر ماں دے پتر گلا کر رہے تے ماں کہنی ہے پترا بولدا کیوں نہیں پترا دس کسے نو ملنا تے میں بلا لینی تے بچہ کہنے لگا یا ماں جاؤ تے صحیح کوئی میرے یار نو بلا لیا ماں بچی دی اپنے خاوند نو کہن لگی جاؤ ویکھو کو بچہ ساڈے بچے دا یار ہوے گا تے یار نو بلا لیا جدوں باپ بچے دا بلان چلیا تے بچہ کہن لگا یا ماں میرا یار ہوے جیڑا جگ دا بھی یار ہے جیڑا رب دا بھی یار ہے میرا یار ہوے جیڑا جگ دا بھی یار ہے رب دا بھی یار ہے مسلماناں دے کو نبی نو بلا لیا تے بچے دا باپ کہن لگا پترا مسلماناں دا نبی ہے پتہ نہیں ساڈے گھر آوے کہ نہ آوے تے بچہ کہن لگا یا پایو بڑا لجپال ہے پایو بڑا کریم ہے بڑا مہربان ہے اونوں جیڑا بلاوے جتھے بلاوے جس ویلے بلاوے سونا آ جاندا جس ویلے بلائے سونا آ جاندا ہے جاؤ بلا لے بچے دا باپ سی مجبور ہو گیا کہ بچے دا آخری ویلا میرا پتر بیمار ہے تے ایدا آخری ویلا آ گیا تے ہوے نہ تے میں بلا ہی لیا تے اینے کی بلان جانا سی
ایک بلان پہ چلے ادھر کملی والے آپ ہی پتہ لیں سرکار صحابہ نال لے کے بچے کا پتہ لینا رہے تے بچہ دروازے والے ویکھ کے کہندا دو کڑیاں ٹھہر جا سبحان اللہ تقدیر لگیاں تے توڑ نبالیں دے دو گھڑیاں ٹھہر جا تقدیر لگیاں تے توڑ نبالیں دے تے خود جان حوالے کر داں گا اس جان دا مالک آنے خود ہی جان دے مالک آ لین دے مالک بچے نے باپ جا کے دروازہ کھولے تو میں کیا سامنے کمری والے کرو حضور پتہ لینا ہے نبی پاک علیہ السلام سلامہ چاہ دینا بچے دے سرحانے آ گئے ہتھا تانے لگے سب بچے دیا آخری ویلا تھی تے حضور دا مکھ ویدہ ہے تے میرے آقا سرحانے والے کلو کے پاسے فرماتے نے پڑھ لا الہ الا اللہ محمد رسول اللہ انہیں جملے نبی پاک علیہ السلام نے بولے نا تے بچہ ان کر کے اپنے باپ بل بیٹھے حضور موڑ فرماتے نے پڑھ لا الہ الا اللہ محمد رسول اللہ بچے پھر اپنے ابے بل بیٹھے حضور تیجی بار فرماتے نے پڑھتا نہیں بچے بیٹھے نا تے باپ کہنے کا پترا جو یار کہہ دے سبحان اللہ جو یار کہہ دے کر لے بچے کلمہ پڑھے ادھر کلمہ پڑھے تے بچے دی روح نکل گئی روح پرواد کر گئی سرکار اللہ کی بارگاہ میں ہاتھ چوکے دعا منگی یا اللہ تیرا شکر ہے جنت دوزخ دی یاد چوک کر کے جنت دے نظارے چ جگہ عطا کی نبی پاک علیہ السلام نے دعا منگی بچہ کلمہ پڑھیا بچے کی روح نکل گئی کہ بھائی امانو صاحب کہہ رہے سن ایک شیئر سما دے دے چونکہ میں 12:30 تقریب مقاصر نہیں ہے بس بھی میں بالکل تھوڑے قریب آ گیا تے ہوں تے گل آ گئی ہے ضمنن کہ میں ایک شیئر پڑھ دینا بچہ حضور دا مکھ ویکھدا ہے تے یہودیاں دا بچہ سرکار فرماتے نے پڑھ کلمہ تے بچہ کلمہ پیا پڑھدا لے کے لا الہ
مسلمان کا دوجے مسلمان سے سارے بولو ایک مسلمان کا دوجے مسلمان سے اگے آؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم کے غلام ایک مسلمان چھینک مارے دوجا مسلمان سنے الحمدللہ پڑھے کہ جواب میں سبحان اللہ یہ کہنا بھی مسلمان کا مسلمان دے اگلی بات سنو گے تب جاؤ گے ایک مسلمان بھائی دا دوسرے مسلمان بھائی تے یہ حق ہے کہ جیڑی چیز اپنے لئے پسند کیتی ہے یہ اپنے مسلمان پرہا لئے پسند ہے ڈنڈی نہ مارے جیڑی چیز اپنے لئے پسند کر رہے یہ اپنے دوجے مسلمان پرہا واسطے پسند کرے تے جیڑی چیز اپنے واسطے پسند نہیں یہ دوجے مسلمان بھائی واسطے بھی پسند نہ کرے یہ بھی ایک مسلمان دا دوجے مسلمان تے حق اگلی بات سنو جے کوئی مسلمان بھائی کسی گل دی وجہ کرے اونچ نیچ ہو جائے تے وہ ناراض ہو جائے انہوں جا کے منانا یہ بھی ایک مسلمان دا دوجے مسلمان دے تو میں کئی ایسے بدبختوں نو جاننا سالہ دے سال گزر گئے ایک دوجے دے کولوں دی گزر جاندے تے بلاندے سکا پرا سکی بہن نہیں بلاندا سکا پیو سکی تین نہیں بلاندا کہ ایک دن کی گل نہیں کئی سال گزر گئے پرا بہن دے بوہے کو لگ جاندا ہے پر بہن دے گھر نہیں جاندا تے پانجا دروازے دے کولوں مامے دی کنڈ لیندا تے جا کے ماں نوں دسدا می ماما دروازے دے باہروں گزریا پھر بہنا تے بہنا ہی ہوندیاں نا او جلدی نہ دوڑ کے دروازے تے اوندی ہے جاندے ویر دی کنڈ ویکھ کے بہن کہندی ہے نہیں بولدا نہ بول مان تے میرا ہی ہے ویر تے میرا ہی ہے حضور فرما رہے ہیں سرکار کا فرمان ہے حدیث پاک کی مداری نہ کر رہے ہیں 3 دن تو زیادہ ناراض رہن والا حضور نو پسند ہی نہیں 3 دنوں دے اندر اپنے مسلمان بھائی نو منایا کرو جے کو وعدہ گھاٹا ہو جائے بدلے لین کی بجائے رشن کی بجائے سالاں دے سال دشمنی پالن کی بجائے چاہیے کی ہے معذرت کر لو یا معافی دے دیو یا معافی لے لو معاف کیتیاں عزتاں کٹ دیاں نہیں عزتاں ود دیاں معافی دیتیاں کاٹا عزت دے کاٹا سرکار کا فرمان ہے جے کسی نے معاف کرے تیری عزت تھوڑے دیر قیامت نو میرے کو لے رہی عزت دے کاٹا دے ہی نہیں معافی دیا کرو چلو ایتھے بھی ایک دلیل دیا ہوں بھی قرآن اچھوں اسی تے ماڑی موٹی لڑائی تو کسی نے معاف نہیں کر دے سالہ دے سال لڑائی چلتی ہے قرآن پڑھو وہ بیلا یاد کرو جدو اللہ دے نبی یوسف علیہ السلام نے پراواں نال لیا تے گھروں لے کے نکلے تے حضرت یعقوب کی فرما دے میں یوسف نو نہیں جان دینا مینوں ڈر ہے کہ یوسف نو بھیڑیا نہ کھا جائے اچھا یہ نبی دی بصیرت ہے نبی دی اکھ دا کمال ہے نبی جاندا سی انہاں آ کے بھیڑیے دی گل ہی کرنی ہے جیڑی پترا آ کے کرنی سی نبی جان تو پہلوں پیا دسدا ہے نبی جان تو پہلے پیا دسدا ہے حضرت یعقوب نے پہلے دس دیتا پر بھرا لے کے نکلے تے حضرت یوسف علیہ السلام نو موڈیاں تے چک لیا کی کیتا موڈیاں تے کہ پیچھے باپ ویکھدا پیا تے کون ہے جوانی دے والا وہ بڑا لے کے جا رہے کبھی ایک کمیاں تے چک جائے کبھی دوسرا چک جائے یہ تے یوسف علیہ السلام دے بڑا پیار کردے لے کے جا رہے پیچھے بابا پیا ویکھدا ہے جدوں ویکھیا باپ دیاں اکھاں تو جلیاں نے جنے موڈیاں تے چکیا سی اونے چک کے زمین تے ماریا اللہ دے
بولو بدلے معافی دے رہی تھی معاف کرنا سیکھو معافی دینا نبیان دا شیوا ہے سبحان اللہ معافی دینا نبیان دا شیوا ہے ایک مسلمان دا دوسرے مسلمان بھرا تے حق کے تو ناراض ہو جائے تو انہوں راضی کرے ناراض ہو جائے تو انہوں بولو ناراض ہو جائے تو انہوں راضی کرے اگلی گل سنو جی سارے معاشرے سے بڑی مشہور ہے مسلمان بھائی تے یہ بھی آگے کہ وہ دے ہاتھ تو بھی لوگ محفوظ رہن تے وہ دی زبان تو بھی لوگ وہ دی زبان تو بھی لوگ جیسے پاک پوچھے گا یا چکا مسلمان کون فرمائے جی ہاتھ تے زبان تو تجھے مسلمان کہ ہاتھ تے زبان تو تجھے مسلمان کئی بندے ہاتھ لائیے ہونے تینوں پتہ نہیں تیرا ہاتھ چلانا اگلے مسلمان بھائی کا کتنا دل پہ دکھانا ہے کئی بندے زبان چلائیے ہوں گے ٹیٹر بولی جان گے پتہ ہی نہیں کیڑی گل کرنی ہے کیڑی نہیں کرنی تو ایک گل یاد رکھو کسی نے تلوار مارو نا تلوار کا زخم مٹ جاتا ہے پر زبان کا زخم نہیں مٹتا سبحان اللہ بے شک تلوار کا زخم اور زبان کا زخم اس واسطے زبان چلان تو پہلے ویخ لیا جے ہاتھ کسے تے چلان تو پہلے ویخ لیا جے اے تیرا ہاتھ اٹھنا ہے اے حقوقی بات چے تے کسے تے نجائز ہاتھ چکے گا ادوں تک معافی نہیں جدوں تک اس معافی نہ دے ادوں تک معافی نہیں جدوں تک اس معافی نہ دیکھی کہ اتنا سخت ہے نبی پاک علیہ السلام فرمایا دن قیامت دا ہونا ہے جے کسی سنگ والی بکری نے بغیر سنگ والی بکری نو سنگ مارے ہوئے گا اللہ قیامت والے دن انہوں بھی سنگ دے گا جیسے سنگ نہیں سن اللہ فرمائے گا ہوں انہوں سنگ مارتے اپنا بدلا لے سنگ والی بکری بغیر سنگ والی بکری نو سنگ مار لیتے قیامت میں انہوں بھی سنگ ملن گے اساں دوسرا کدے سوچے ہی نہیں سانو کدے خیال آئے کدے فکر آئی نہیں اس واسطے صاحبہ آج دی محفل پاک چو ایک گل پلے بن کے لے جا زبان تیری تو ہی دوجا مسلمان بھائیا محفوظ رہے تے ہاتھ تیرے تو ہی دوجا مسلمان بھائی محفوظ رہے کسی نو ہاتھ نال بھی دکھ نہیں دینا تے کسی نو زبان نال بھی دکھ بولی بات دا معاملہ اتنا سخت ہے کیوں سخت ہے کہ جدوں تک بندہ معاف نہ کرے ادوں تک اللہ بھی معاف نہیں کردا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم سانو زندگی گزار کے دسے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا آخری وقت آیا نا کہ سرکار ممبر تے بیٹھ کے فرمایا جن نے میرے کو پیسہ لینا پیسہ لے لو جن نے میرے کو بدلہ لینا بدلہ لے لو اینی گل کی کہ حضور دے کو غلام حضرت عکاشہ رضی اللہ تعالیٰ عنہ اٹھ کے کھلو گئے کملی والے میں بدلہ لینا ہے حضور فرمانے نے کہا بدلہ سونے جنگ دے درمیان تسی اپنے گھوڑے تے بیٹھے سو تے تسی اپنے گھوڑے نو چھڑی نہ لگے سو تے میری کان تے بجی تے میں وہدا بدلہ لینا ہے سرکار یہ اعلان کر کے امت نو دسنا چاہتے ہیں کہ آپ دیکھو میں رب دا نبی ہو کے بھی اعلان پہ کرنا تے پھر حضور یہ نہیں فرمایا کہ میں بدلہ نہیں دینا سرکار فرماتے نے عکاشہ بدلہ لینا ہے حضرت عکاشہ کہتے ہیں کمری والے بدلہ تے لینا ہے پر میں اے چھڑی نہیں مارنی جڑی تواڈے کول ہے میں اوہو ہی مارنی ہے جڑی میری کان تے بجی سی میں وہی چھڑی مارنی ہے جیڑی میری کان تے بچی سی نبی پاک علیہ السلام فرمایا وہ چھڑی فاطمہ زہرا دے گھر موجود ہے تے ایک وقت کوئی عام نہیں سی نبی پاک علیہ السلام دی ظاہری زندگی دے آخری ایام سن سرکار دی طبیعت بھی نساز ہے نبی پاک علیہ السلام ممبر تے جلوہ کرنے میرے آقا فرماتے ہیں لے عکاشہ بدلا کملی والے میں چھڑی یوں ہی لواں گا کون ہے دیوانی دے والا مو میرے نبی نے فرمایا جاؤ کوئی جا کے سیدہ فاطمہ دے گھروں چھڑی لے کے آ جاؤ حضرت سلیمان پاک سی آ کے سیدہ زہرا دا دروازہ کھڑکایا سیدہ زہرا فرمایا کون ہے عرض کیتی سیدہ تمہارے بابا جان دا غلام سلیمان آیا ہے سیدہ فاطمہ فرمایا کی لینا ہے
نبی پاک صلی اللہ علیہ وسلم اے کوئی بات کا معاملہ سرکار فرمایا بادشاہ لے کنڈا تیرے مار سونیا میں قمیض نہیں چھپائی میرے نبی قمیض بھی اتار دے دیے اور میں لے بھی ننگی کانڈے ہون مار سرکار امت نو پیغام دینا چاہتے ہیں حقوق علی بات کا معاملہ ہے معافی ہو تو ہی نہیں کہ اللہ معاف کرے معافی کرو جنو اللہ معاف کرے اس واسطے صاحب کو حاجی دی معافی کے بعد چون میسیج تے پیغام تلبے کر لو کسی مسلمان بھائی نو زبان دے نال بھی دکھ نہیں دینا تے ہاتھ دے نال بھی دکھ نہیں دینا کسی کا ہاتھ نہیں کھانا اگر کسی کا کو پیسہ دھیلا دینا ہے وہ دا پیسہ دھیلا ادا کرو اللہ کریم کی بات میں دعا ہے اللہ کریم کو آدھی میری حاضری قبول فرمائے صدا و صدا دبے تیرا دوبارہ یا رسول اللہ جتنے میرے غریب آندہ گزارا یا رسول اللہ کسی نے مان دولت دے کسی نے ہے عبادت دے سنیا مصرف تیرا صحابہ یا رسول اللہ یہ وقت بڑا ہو گیا ہے میں کل سیال کوٹ تقریب کرنی ہے تو میرا نور جہری کا سفر ہے پونا ایک اتنے ہو گیا گھر جان لینا ہے میرے 3 بج جانے وہ بھی جو انہیں خود ہی نکلا تے جی خود دے گھنٹے کی کل اندازی بھی ہے اگلے سال آج کے اتار کر لو تو انشاءاللہ میں سنا ہوں بڑا طویل موضوع ہے اگر میں ایک گل بھی سناؤں سیرا سنا دیا اللہ مجھے بھائی مانت میں نوان دا سدھا یا کلبی دے سیرا وجہ ہے معراج علی رات نبی پاک علیہ السلام کی سواری کام کانا والی جا رہی ہے اب تُسا سارے میں رہوں میں اٹھے لگے کو میں بھی اٹھے سونا لگنا کہ نہیں مون سے ڈاکٹر ہمارا صاحب آنے نے تینوں ویکھنی لوٹی ہوں گے توجہ فرماؤ بھائی بیجو بزرگوں بیجو تاکہ پچھلے میں نظر آوے بابا جی سونے اللہ رہتا ہے کہ تھاک گئے نے اشارت تو لائیں کہ ہوتا کمایا ہے بھوٹے بندے نے انہوں نے حوصلہ بیٹھے ہیں معراج شریف دی رات تے میرے نبی دی سواری لا مکانہ والے جا رہی جنت سج گئی تے ہورا سج گئیاں تے ہورا دی سردار نے ساریاں ہورا نو کیتا کٹھیاں تے کٹھیاں کر کے کہہ دیئے کملی والے آقا معراج تے آ رہے ہیں چلو سرکار دا استقبال کریے نالے حضور دے سہرے پڑھیے ہر بندے نو یاد ہے ہر بندے نو آدھا ہے بچپن تو لے کے ہن تک سن دے آئے ہو معراج شریف والی رات میرے نبی دا استقبال کیتا جا رہا تے ہورا دی سردار ساریاں ہورا